خطاب فرما رہے تھے، تشریف لاتے ہیں ذاکر آل محمد سید عمران حیدر کاظمی اور ان کے بعد سید مشتاق حسین شاہ صاحب بخاری آپ جنگ خطاب فرمائیں گے۔ دعا ظہور حجت خدا اللهم كن ولي كل حجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من سعد الليل والنهار ولي الله حافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا تمن وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صلي على محمد وآل محمد واجل فرج يا قائم آل محمد اللهم صلی اللہ علیہ محمد و آل محمد بآواز بلند صلوات صلوات دا پڑھنا دی عبادت ہے، عبادت سمجھ کے سارے صلوات پڑھو۔ استقبال موری پڑھ استقبال ازیاب بار نہیں ہے پانی دے کے مطلب ہوندے پے جڑے نے 5 منٹ او کو کہہ کے مرتبہ پوری پڑھ دے پوری پڑھ سو سلاد پڑھو حسین دی ذات بارے پڑھ دے پڑھ دے مکمل پڑھ دے یار اے جڑے لوگ ہیں سپیکر آپ لوایا سارا کچھ آپ کرا کے بیٹھے بابا جی بھی نال گل تو ہوئی آ گئی پھر بھی سلوات ہو حسین دی ذات بابا دے بلند اچھا ہوں بیعت صحیح اپنی مرضی کیوں پریشان مسئلہ نہیں یار بندے بنو یار کے کرو گیارہ بجے تک گیارہ بجے ٹھیک ہے بابا جی گیارہ بجے جیون بیٹا آپ ہمارے گھر چلے چلے پھر بھی سلوات ہو حسین کی ذات بابا جی اللہم صلی اللہ محمد والے محمد نعرہ تکبیر کچھ بولو نعرہ تکبیر بابا جی نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کچھ بولو حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت آل محمد دشمنہ تلانت پاک محمد دہید قاتلہ تلانت عزداری دشمنہ تلانت عزداراں دے دشمناں دے لعنت سلوات اکو پڑھو بابا دے بلند پڑھو میں جیوٹی بادشاہ حسین دی شروع کرو مالک اللہ توڑے اس پاک مقدس دربار ہی توڑے قبول فرماوے عزت حسین دا صدقہ میرے بھائی دی یہ محنت حسین بادشاہ دی لجپال اما اپنی بارگج قبول فرماوے ہر ذاکر بانی دی حیثیت رکھ دے ہر ذاکر آپ بانی ہے تسی آپ بانی ہو ڈیوٹی ان بادشاہ دی اس واسطے سارے جلدی پہ کر لیکن مجلس پاک ڈیوٹی کوشش کر کے ادا کر دے جی مالک اللہ تن کسی دا محتاج نہ کرے پاک سیدہ تن کسی دا محتاج نہ کرے امام حسین بادشاہ دی پاک امت صدقہ یہ پوری قبول فرماوے
جتنے دعاواں دل چ لے مالک ہر دعا قبول فرما، جڑے بیمار ان مالک شفا عطا فرما، جڑے پریشان ان مالک پریشانیاں دور، پانچ ذی الحج پیراں غائب روڈ ملتان انشاءاللہ زیادہ ٹاؤن پڑ سچ جڑے بچے امتحان دینے پر جی مالک انہاں نوں کامیابی عطا، جڑے پریشان ہن تے بے روزگار ہن مولا انہاں نوں روزگار عطا، جڑے بے اولاد ہن انہاں واسطے خصوص دعا جی طبیعت ہے جی جناب دی ڈیوٹی بات چل شروع کرو لاؤ جی تشریف فرما، مقصد ہے ڈیوٹی نال، مقصد ہے بہن تے بھرا دی نوکری نال، ایک صلوات ہو حسین دی ذات تے بارے مولا امام زمانہ نوں شفا عطا فرماوے، قبلہ دے بیٹا بیمار ہے مالک شفا عطا فرماوے، آمین ضرور رکھے کرو، ابتدائی مجلس ہے اور جڑی دعا حج تے قبول نہیں ہوندی حسین دی مجلس وچ ہوندی، تو کسی تے احسان نہیں کرنا امام حسین دی مجلس ہے، آمین آکھو، اج کسے لئی آکھو کل کوئی تواڈے واسطے، جڑے بچے امتحان دے رہے ہیں مالک انہاں نوں کامیابی عطا فرما، جڑے پریشان ہیں روزگار دی وجہ تو مالک انہاں دیاں پریشانیاں دور فرما، حسین دی اماں ہر ماتمی عزادار نوں اپنے حفظ و امان وچ رکھ، ڈھیر سارے حکم ہیں لیکن حکم جی مولا شفا عطا فرما حسین دے صدقے، شروع کریے جی بات، خوش قسمت ہے ملتان دی دھرتی، بار بار پیدے نے قصیدے دا حکم میں شروع پہ کر دیا، خوش قسمت ہے جڑا بن جاوے حبدار علی دے پتراں دا، یہ ہاتھ کسے دے محتاج نہ ہو، علی بادشاہ دی دردار دیاں تن کسے دے محتاج، ہاتھ اچے ہے دری، خوش قسمت ہے جڑا بن جاوے حبدار علی دیا پتراں دا، تسی میرے دھیان کریا جی بھائی، تو خصوصا میرے دھیان کر سجے کبھی نہیں ویکھنا، تسی خوش قسمت ہے جڑا بن جاوے حبدار علی دیا پتراں دا، سانو جان تو پیارا لگدا اے زوار علی دے پتراں، ہاتھ کسے دے محتاج نہ ہو، مل کے بولو ہاتھ جے حیدری حبدار علی دے پتراں دا حیدری، وسیم آباد ساڈا ویر ایویں پریشان ہو گیا مجلس دی وجہ تو، بھی ذاکرین جلدی پہ پڑ دین، مجلس نہ ذاکرین دے ہاتھ چے نہ مومنین دے ہاتھ چے، مجلس حسین دی یہ جاری و ساری رہنی ہے، جے تے انہاں دی مرضی ہے، میں بھویں شام تک پڑھدا رہاں مرضی انہاں دی تے مکنی، کسے بندے دی مرضی تے نہیں مکنی، ساڈا کام ہے ڈیوٹی مکمل کرنا، یہ جو انتظامات ہیں ساڈے ذمے اسی کر لے، اگو ڈیوٹی انہاں دی ذمہ داری، پریشان نہیں ہونا، نہ وسیم عباس بانی ہوئے، نہ عمران کاظمی پڑھے، نہ مجمع سنے، کتھے پتہ لگنا حسین کون ہے، مجلس میں یار جی حسین کون ہے کتھے پتہ لگنے، گل تے غور کرے میں پیادا، مجلس دا بانی رب ہووے اگے سن دی پاک بتول ہووے، ہاتھ کسے دے محتاج نہ ہو، دری نہیں پتہ لگنا کسے جاتے حسین کون ہے، مہربانی جی بہت شکریہ، مہربانی سر بہت شکریہ، کتھے پتہ لگنا ہے وہ جا کیڑی ہے، کتھے پتہ لگنا ہے میں پیادا، مجلس دا بانی رب ہووے اگے سن دی پاک بتول ہووے، کر مجلس دا اعلان علی خود ذاکر آپ رسول ہووے، پھر جا کے بیان ہو سکدا اے معیار علی دے پتراں دا، شاباش شاباش، مل کے بولو حیدری، پھر جا کے بیان کر بھائی ہو سکدا ہے معیار علی دے پتراں دا، وَيَتْمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، بندے ٹر پہ سلمان دے معرفت چ ویکھیا، سلمان سمجھ نہیں آتی روز ایک منگن والا ہوندا ہے، کدے آدھے میں یتیم ہاں
کدے دے میں اسیر ہاں، کدے دے میں غریب ہاں۔ سلمان جڑا سیداں دے بوئے تو ایک واری منگے مڑ نہیں ہوندا، یہ روز آ جاندے سلمان آندے تواڈے کی خیال ہے منگن ہوندا ہے؟ مہربانی سارے جنہاں دا دھیان میرے پاسے، تواڈے کی خیال ہے منگن ہوندا ہے؟ ہو سکے پھر کیوں ہوندا ہے؟ سلمان آندے جے پوچھیا تے سن لو، ہر روز بدل کے نام اپنا در زہرا تے آ جاندا اے، روٹی دا صرف بہانا اے، میں دسنا وا کیوں آندا اے، در اصل کرنا چاہندا اے، دیدار علی دے پتر۔ مہربانی مہربانی، ہاتھ اچے بول حیدری۔ مہربانی جی مہربانی، دیدار علی دیاں پتراں دا، حبدار علی دیاں پتراں دا، زوار علی دیاں پتراں دا، توجہ بھائی توجہ۔ شبی لنگے تے بندے روک لیندے، اللہ درجات بلند فرماوے انہاں ذاکرین دے، انہاں عزاداراں دے، انہاں شہداء دے جڑے عزاداری دی خاطر دنیا تو ٹر گئے، خصوصاً قبلہ علامہ ناصر شہید صاحب، وکیل حق زہرا، اولاد نو انہاں دی مالک صبر جمیل عطا فرماوے۔ توجہ بھائی بات تے غور کرے، جلوس لنگے نا جی، بسم اللہ، جلوس لنگے تے بندے روک دیندے ایتھوں نہ لنگاؤ، کیونکہ اے گھوڑا ہے شبی نہیں، اے کی ہے جی؟ بندے سر جی آندے اے گھوڑا ہے، اے شبی نہیں۔ میں دنا نا اون گھوڑا نا، آ میری گل سن، جے گھوڑا ہے نا، جے تو پاک محمد دا کلمہ پڑھنا ہے تینوں سے پاک محمد دا واسطہ، گل کرن لگا ملتان والے ابتدائے مجلس سے، حکم دی تمیلے شیر پہ پڑھدا، گل تے غور کریں، جے حکم دیتا پھر ترگڑا ہوئی، جے گھوڑا سمجھنے تے جے تو پاک محمد دی شبی تے آ پاک محمد دے پتر دی شبی نوں گھوڑا آنا ہے تے پاک محمد دا کلمہ پڑھنا ہے، اس سے پاک محمد دا واسطہ ہی۔ ایک گل میری غور نال سن، میں پیادا شبیر دی پاک سواری ہے، کچھ سوچ سمجھ کے روکے آ کر جندا کلمہ پڑھ دے، او بندیا کچھ او دے بارے سوچ آ کر، خود پاک محمد بن دار یار ہوار علی دے پتراں۔ مہربانی جی جی مہربانی جی جی، بسم اللہ کرا، اللہ تم سلامت رکھے، علی بادشاہ دیاں عزت دار دیاں تم کسے دا محتاج نہ کرا، یا پاک سیدا اللہ تم سلامت رکھے۔ ایک شیر بابا جی نو اور جی اجازت منگ کے، ایک شیر جی اس بعد ایک بند تے تم نمبر دینا جڑا وعدہ کیتا جی، وہ تو بھرا ہے نا پھر کنفیوز ہو گیا۔ حسین کی بیٹی، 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 ظفر بھرا موضوع میرا ویکھنا ہے میں کس پر، حسین کی بیٹی، ہاں حسین کی بیٹی، ہاں مجلس سے ایک موضوع دے کے چلا جاؤ، مکمل نہیں کرتا، ایک شیر پڑھنا، کسے پتا ہے کہ کیا ہے حسین کی، کسے پتا ہے
کہ کیا ہے ضروری نہیں بھی سارا مجمع ملتان ہے دور دور تو ادار آ رہے ہیں مکرم خان جی بلوال تو ڈھیر سارے ماتمی ادار کٹھے ہو رہے ہیں دور دور تو سیالکوٹ اسلام آباد پورے ملک چو فرد ثانی دے قبلہ توجہ فرد ثانی دے تالا پہ کھولنا جڑے پریشان ہو کس بی بی دی شان پڑھ رہے ہیں تالا پہ کھولنا اس بات دا بھی کیڑی گل میں کر دے قبلہ کدھر کسے پتا ہے کہ کیا ہے بطول کرب و بلا ہے حسین کی بیٹی ایک شیر دبا دے ایک شیر پڑھ دے مہربانی مولا تم تندرستی دے رہے بطول کرب و بلا ہے حسین کی بیٹی بسم اللہ بسم اللہ لگتا ہوا بسم اللہ تیار ہو جی شیر پڑھا حاضری مقصد ہی ہوگی سر جی نبی کی بیٹی مدینے میں ہے حجاب خدا نبی کی بیٹی مدینے میں ہے حجاب خدا یہاں حجاب خدا ہے حسین کی بیٹی بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ آزان دے بعد نمازی سید اتنی دیر لگ دی تو رومن جی بسم اللہ کرو جی بسم اللہ کی دشام نے وجہ اعلان میری چون سالاں دی بھیڑ آئی جیڑی مر گئی بچا شاباش شاباش بابا نہ کر بابا نہ کر میری چون سالاں دی بھیڑ آئی جیڑی مر گئی بادشاہ میرے بعد تشریف فرمائے جنہیں جتی دی دھوڑ ہوئی اتھے میرا خون میرا سر او میری چون سالاں دی بھیڑ آئی جیڑی مر گئی بچا نوکر لکھ واری اکا میری جون زلان دی آئے وہ بین آئی جڑی مر گئی بچا رکھ وس پہ دو چار بندے رہ گئے تو شامل کرا جی کرا میری جون زلان دی بین آئی جڑی مر گئی بچا سادات آدم صبر دا کبریا غیرت دا امام شام دے صدر بازار کھڑے ہو کے گل کیتی سن دیو او کوئی یار شریک جنازہ ہووے میرا ہو گیا بون نقصانے رو کے پیا دے اونوں کفن سجاد پوا نہیں سکی آئی گال دبوں ارا سیدہ دے لوگو میری بھین مر گئی جی لکھو انہوں جی کران بابا نو کر انہوں کفن سجاد پوا نہیں زگی آئی گا لبوں ارمان تسی میں روکی ہے ایک سطر اور پڑھنا بابا جی معاف سطر میں سمجھاوا ہر بندہ سمجھ جا ہر گھر چلا دے ابتدائی مجلس سے جڑا سیدان دے دکھاں چ بیٹھ کے نہیں روندا یا تو نو پتہ ہی نہیں پردے دار دی عزت کیا ہے
یا اودے گھر وچ پردے دار کوئی نہیں جے گھر وچ اولاد ہے پردے دار اللہ پردے سلامت رکھے موجود ہو تمہیں اگلی سطر آکھا میں پیادہ چایا میت سجاد سکینہ دا اوئے نے لکھیا ہے علماء گاز کریاں دے پیاں چومدیاں نے اکبر دیاں پھپیاں شاباش ہر گھر وچ اولاد ہے بھائی ہر گھر وچ اولاد اچھا او باکر دے پیو دی غربت دا او تو اکھوں کیڑا حال سنا ودا پوچھ دے پیو دے آئے وہ کیا دلن تو کت بھین دی کبار سیدہ دے لوگو میں شاہ میں غریباں دا لٹویا سیدہ دے اکبر دی موت مقام کبیر دے سوال کھا گئے